اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ رب العالمین، تمام تعریفاں سونے رب دے واسطے جیڑا روز محشر دا مالک ہے۔ اس تو بعد کروڑاں درود ہوون حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تے جنہاں دی وجہ تو اے دوویں جہان بنے۔ ناظرین، امید کردا ہاں کہ میرے اس چینل ہیلتھ اینڈ ٹپس دے تمام ناظرین بخیریت ہوسن اور اپنی زندگی نو پرلطف طریقے دے نال گزارے ہوسن۔ دوستو، جڑے میرے اس چینل دے نویں ناظرین ہیں، ہیلتھ اینڈ ٹپس دے نویں ناظرین ہیں، انہاں کی میری گزارش ہے کہ میرے اس چینل ہیلتھ اینڈ ٹپس نو سبسکرائب کرو تے نال جڑا گھنٹی دا نشان دتا گیا اساں دبا دیو تاکہ ہر نویں ویڈیو جڑی بھی میں اپلوڈ کراں اودے نوٹیفیکیشن تو سب تو پہلے ملے اور تسی اس تو فائدہ حاصل کر سکو۔ ناظرین، آج دی ویڈیو بڑی اہم اور بڑی مفید ویڈیو ہے۔ آج دی ویڈیو کالی مرچ دے استعمال دے نال اسی کن کیڑیاں ایجیاں مرضاں جنہاں تو بچ سکتے ہیں، خاص کر کے معدے دیاں کیڑیاں ایجیاں مرضاں جنہاں تو اسی کالی مرچ استعمال کرنے دے نال بچ سکتے ہیں۔ دوستو، اگر انسان دا کھانا ہضم نہ ہو رہا ہوئے، انسان کالی مرچ دا استعمال کرے تے اس نو انشاءاللہ فاقہ ہو سی۔ اور معدے دے وچ سب تو موذی مرض جڑا ہے گیس دا بن جانا۔ جس ٹائم انسان دے معدے دے وچ گیس بندی ہے، انسان بڑا پریشان ہوندا ہے، نہ اس دا دماغ کام کر رہا ہوندا ہے، نہ اس کو سر اس دا درد نال پھٹ جا رہا ہوندا ہے، اور نہ اٹھ سکدا ہے نہ بیٹھ سکدا ہے۔ اگر انسان کالی مرچ دا استعمال کرے تے معدے دی گیس دی مرض تو بھی بچ سکدا ہے۔ اس تو علاوہ ایک بڑی اہم مرض ہے جس تو انسان معدے دی مرض ہے سیٹرک۔ اگر اس دا کوئی بندہ مریض ہے وہ کالی مرچ دا استعمال کرے تے انشاءاللہ اس دا مرض ختم ہو ویسی اور اس دی زندگی پرلطف اور پرسکون ہو ویسی۔ دوستو، اس تو علاوہ بھی کالی مرچ دے بے شمار فائدے ہیں، لیکن میں اپنی اس ویڈیو نو اس وجہ تو مختصر کردا کہ میرے جتنے بھی ناظرین ہیں انہاں دی کول ایک دو بیماریاں دا علاج، ایک دو چیزاں انہاں نو میں دس دیواں تاکہ وہ آرام دے نال اور تسلی دے نال اس ویڈیو نو ویکھن اور اس دے اوتے ویکھ کے اس نسخے نو استعمال کرن اور اپنی زندگی نو پرلطف طریقے دے نال گزارن۔ آج دی یہ ویڈیو انشاءاللہ نیکسٹ ایک نویں ویڈیو ایک نویں نسخے دے نال دوبارہ تہاڈی خدمت وچ حاضر ہوساں۔ اگر میری یہ ویڈیو پسند آئی ہوئے، آخر تے میری ایک چھوٹی جی ریکویسٹ ہے، اگر یہ میری ویڈیو تانوں پسند آئی ہوئے تے میرے اس چینل ہیلتھ اینڈ ٹپس نو سبسکرائب کرو، نال گھنٹی تے جڑا نشان دتا گیا اساں دبا دیو تاکہ ہر نویں ویڈیو جڑی میں اپلوڈ کراں او دا نوٹیفیکیشن تو سب تو پہلے ملے اور تسی اس تو فائدہ حاصل کر سکو۔ جس طرح تسی اس تو فائدہ حاصل کر کے اگر اس نو شیئر کر دیو گے تے کئی ایسے مریض ہیں جنہاں دا بھی انہاں دا بھی فائدہ ہو جاسی۔ اس وجہ تو کر کے اس نو صدقہ جاریہ سمجھ کے شیئر کر دیو، لائک کرو اور اچھے کمنٹس کرو۔ انشاءاللہ جلدی ایک نویں ویڈیو دے نال دوبارہ تہاڈی خدمت وچ حاضر ساں۔ تب تک کے لیے خدا۔